سب تو پہلے دعا ہے سید ہون دی حیثیت وچ جتنے مومن ذکر پاک کٹویا او مالک تو رٹویا قبول فرماوے بانی عام دا صف ماتم وچھایا مالک اپنی بارگاہ وچ قبول فرماوے بانی عام دے جتنے بزرگ لگدے دنیا تو ٹر گئے مالک درجات بلند فرماوے جتنے مومن بھین تے برا دی نگری واسطے سکدن مالک اسے سال بھین تے برا دی نگری دکھا دے اللہ اتنے تک کہے مومن کو موت نہ دے وے جتنے تک چودہ راضی نہ ہو لنگر نیازاں امام حسین دی رداری امام حسین دے غم وچ رومنا اے مجلساں اے شبیاں اے ماتمداری اے سبیلاں اللہ توجہ نسلیں جی میں جاری رکھتے ایک صلوات پڑھو تے پڑھو ہوئے جی تواری دھرتی تے عطا ہے اس مقام تے شاید میں پہلی دفعہ حاضر تھی ہاں تو میں اتنا جاننا میں تواری دھرتی تے یہ عطا نہیں میں عرض کیتے ہکا سلوات پڑھو تے پڑھو میں جی میں اللہ تواری دھرتی تے عطا کیتی ہے اجازت دے جی پڑھیے سے اکبر دا بابا دے گلیاں ٹر دیں بازاریں کھڑ دیں چوکاں کھڑ دیں سارے دوستان دے سامنے بانے سارے دشمنان دے سامنے کھڑ دیں ویندے بندے دا بازو پکڑ کے اچھی آواز نہ لا دیں میں چودہ دے منہ نہ لا میں چودہ نال محبت کرنا میں چودہ نال پیار کرنا پہلی سطر اتنی محبت نال آکھن لگا اتنی محبت نال آکھن لگا جتنی محبت نال تسن تشریف گھن آئے ہو اکبر دا بابا دے جنن تساں دے دشمنان دے سامنے کھڑ کے انہاں دی اکھ چک پا کے اچھے وار نال آ دینا میں چودہ نال پیار کرنا اکبر دا بابا دے مومن والے تو سوچ نہیں سکدا اسا چودہ تیرے نال کتنا پیار کر دے جائے جی اساں چودہ تیرے نال کتنی محبت کر دیں کتنا پیار کر دیں پنجاہ سال دی زندگی سو سال دی زندگی جا اس تو زیادہ زندگی جتنا بھی کوئی جی گھنے انجام موت ایک دی مر وجنے ہر چیز فنا ہے ان زندگی دے سفر دے وچ لکھاں مشکل وقت لکھاں پریشانیاں انسان دی زندگی چ ویروں راندیاں مثال ہے کہیں کنو رزق کوئی نہیں کہیں کنو رزق ہے تو اولاد کوئی نہیں کہیں کنو اولاد ہے تو رزق کوئی نہیں کہیں کنو رزق ہی ہے اولاد ہی ہے کہیں کنو ہیک ٹائم دے کھاون دا کوئی نہیں تے کہیں دا دسترخان بھرا پے تے ڈاکٹر آ دے تے ہیک نہیں کھاونی فقط دیکھ سکنے کھا نہیں سکدا ان زندگی دے سفر دے وچ لکھاں مشکل وقت لکھاں پریشانیاں اکبر دا بابا دے جے تو ساڈے منن والے زندگی دے وچ کوئی مشکل وقت آ گئی زندگی دے وچ کوئی پریشانی آ گئی اپنا مشکل وقت کہیں دنیا دار کو نہ دساویں او دنیا تے تیری مذاق بنا گن سے تیری اوندے بغیر نہیں نبدی اوندی تیرے بغیر نہیں نبدی تو اوندا لگدا ہے او تیرا لگدا ہے جتنا بھی لگدا ہے اپنا مشکل وقت
کہیں دنیا دار کن دساویں اکبر دا بابا دے جے تو ساڈے منن آلیں زندگی دے وچ کوئی مشکل وقت آ گئی تنہائی چ مصلی وچھاویں اللہ دے دربار سر جھکاویں سڈے اسا 14 کو تیرے سڈن دی دیر اے ساڈے آون دی دیر اللہ تو کربلا گھن ونجے اگلے مہینے کربلا ونجو 14 دے زوار بنو میں سید دی ساہ ساہ نال تو کو دعا ہے میں ہر مجلس تے ہر ممبر تے کربلا واسطے ضرور دعا منگے نا جیویں اے ہر مومن دی نگاہ پڑھن والے تے ایویں پڑھن نال دی نگاہ ہر مومن دے چہرے تے میں دعا منگی کہ نہ بڑے جذبات نال آمین آکھی کہ نہ ڈھلی ڈھلی آمین آکھی تے کہ نہ آمین آکھن دی تکلیف ہی نہیں کیتی ذات دا سیداں 16 دفعہ دا دواراں بیت اللہ دا حاجیاں امام حسین دا سب تو چھوٹا ذاکراں ایک قبر حسین تے میرے ہاتھیں جنہ آمین نہیں آکھی میں سید دی گل غور نال سن گنے کربلا بندہ پیشہ نال نہیں ویندا کربلا بندہ نیت نال ویندا مہربانی جی خیر ہوئے نا ہاتھاں دی شلا ذریعے امام حسین نال دس کربلا واسطے پیسے تلاش نہ کریں کربلا واسطے تڑپ تلاش کر تیرے دل وچ بے چینی ہوے تیرے دل وچ تڑپ ہوے میں پہلے آ کے اس مقام تے میں پہلی دفعہ حاضر تھی ہاں اج دی ڈیٹ وچ اج دی مجلس وچ توڑی میں پہلی دفعہ بھی رونا آیا میں دعوے نال پیا دا میں باہر نکلدا اس تیرے شہر وچ تیرے لگ جائیں تیرے رشتہ داراں اج دی ڈیٹ وچ باہر نکل کے او لوگ نہیں کھا سکنا جنہاں دی دولت دا حساب بھی کوئی نہیں تے ایک دفعہ کربلا نہیں گئے میں تیرے شہر 500 دا مزدور لکھے نا جڑا کئی واری کربلا مہربانی جی مولا سلامت رکھے جی مولا بات کہنا ہے کربلا اپنی زندگی ضرور بنی جد کربلا پہنچے اس طریقے نال دوئے ہاتھ ذریعے امام حسین نال مس کرنے اپنا مکمل جسم مس کرنے انشاءاللہ 11 جون بانی دی حیثیت ٹھیک 9 بجے میں انشاءاللہ نوکری پیش کرسا کیونکہ میں اگر لمبا سفر کرنے میں رحیم یار خان ملنے اگر میں انہیں 9 بجے آؤں گا تو جس ٹائم انہوں کی مرضی ہویا میں اس ٹائم پڑھنا ہی انشاءاللہ میں 9 بجے پڑھسا اگر مولا کو منظور ہویا تھا توجہ ہے جی کربلا جنا پہنچے اس طریقے نال دوئے ہاتھ پڑے ہاتھ ذریعے امام حسین نال مس کرے مس کر کے اپنا مکمل جسم مس کر لے اون دی وجہ کیا ہے اون دی وجہ ہے کربلا دے وچ ایک دکاندار ہے سید نہیں غیر سید ہے 14 نال محبت اتنی کردا ہے جو لوگ اون دی محبت دی مثال لینے ہے 14 نے منن والا باو جی اس مومن دا زندگی دا دستور کیا ہے اس مومن دی زندگی دا دستور اے ائی میں صبح دے ٹائم اگر عورتاں چپ کر سمجھن کہن دی جرات ہے تے نہ چپ کرا دیو ٹھیک ہے ہو جائے جی ہاں میں تے سیدھی گل کیتی ہے اتنا کہے حوصلہ ہے اللہ ہو جائے جی اس دا زندگی دا دستور کیا ہے زندگی دا دستور ہے بے صبح دے ٹائم اٹھیا ذریعے امام حسین دا سلام کریا باو جی اپنی دکان تے آویا دکان دا دروازہ کھولیا بس ذریعے امام حسین تے ونجیا سارے دی ذریعے امام حسین تے گزاریا شام توجہ میرے پاس ہے بابا ایک چپ کراون گئے نا ہن سارے تے نہ دیکھو دے توجہ کرائی بھائی
سارے دی ذریعے امام حسین تے گزاریا. شام ہویا دکان تے آویا جیڑا رزق اکٹھا تھیا پیا ہویا اپنا رزق چاویا دکان بند کر کے ذریعے امام حسین دا سلام کر کے اپنے بچے زندگی بسر کرے. اس مومن دی دکان دے نال ہک سہی دی دکان آئی. اے بھی مومن آئی, اے بھی 14 نال محبت کردا آئی, 14 نال پیار کردا آئی. بابا جی انہاں دا آپس وچ بڑا پیار ہے. ایک دیہاڑے وی تھی ابھی کسائی دی دکان تھوڑی جہی گوشت کی دا اپنی دکان بند کیتی, ذریعے امام حسین دا سلام کیتا, گھر آیا گوشت بیوی دے ہاتھ رکھے, آدھے جلدی کرو مہمان آدھے پین, انہاں دے کھانے دے انتظام کرو. آ بہر چلا گیا, مہمان آ گئے, فضائل علی شروع ہو گئے, ان چاکاں بھائی مجلس شروع ہو گئی. مجلس مکی, انہیں پوچھا لنگر, وہاں کے لنگر تیار ہے. گھر بیوی کنو پوچھو سو وہاں کے لنگر, وہاں کے کتھوں تیار ہے. پتہ نہیں کیڑی شاید گوشت چاہ کے آ گئے, تلے اگ بلدی پے تے گوشت ہی اویں موجود ہے جی میں تو گھن کے آئے. وہاں کے دیون والا مومن ہے, کم از کم میرے نال دھوکھا نہیں کر سکتا. بڑے جذبات ہی چاہیا منڈا لا کے آدھے یار زمانے نال کریں ہاں تو کریں, آ وہ کم از کم میرے نال تو نہ کریں. شریکہ والا مہمان دروازے تے ان کیڑی شاید گوشت چاہ دیتا ہی. وہاں کے میرا اللہ گواہ میرے 14 گواہ تو میں زندگی چ بھی کسے نال دھوکھا نہیں کیتا. پر اے ہک بہن نال اچا پہ بلیندے ہیں تے سامنے گلی دے وچوں ذریعے امام حسین دا خدام پیا گزردا ہے, قدم روکے. وہ آگے کیا بنی نے ساری زندگی لوگوں تو مثال لیتی, آج جو لوگ رے دے پہنتے تو صحیح ایک بہن لڑائی پہ کر دیو. وہ آگے پتہ نہیں اگے کہندے کہندے نال دھوکھا کیتے, آج میرے نال کر گئے, پتہ نہیں کیڑی شاید گوشت چاہ دیتے, تلے اگ بلدی پی تے گوشت ہوئے موجود ہے. ذریعے امام حسین دا خدام پیا پوچھتے اپنے سفر دی ترتیب دسا. تو ہاتھ بدھی بیٹھے میں سویر دا دیکھن لگا, توجہ کرے بھائی. اپنے سفر دی ترتیب دسا, اپنے سفر دی ترتیب دسا, اپنے سفر دی ترتیب دسا. دے میرے سفر دی ترتیب ہے, میں گھر چھوڑا, میں ذریعے امام حسین تے آیا, میں اپنی والا دکان تے آیا, میں ان دی دکان تو گوشت کیتا, میں اپنی دکان بند کیتی, میں ذریعے امام حسین دا سلام کیتا, میں گھر آیا, میں گوشت بیوی دے ہاتھ تے رکھا, میں بہر آ گیا, مہمان آ گئے, فضائل علی شروع ہو گیا, میں اپنے اکھی نال دیکھ کے آندا پیا جی میں ان دی دکان تو گوشت گن کے گیا, اویں گوشت موجود ہے. میری ہر چہرے تے نگاہ ہے, بڑی محبت, بڑے پیار, بڑے خلوص نال پہ سن دیو. اگر حقدار ہواں تو 70 ایک بڑی محبت نال آکھن لگا ذریعے امام حسین دا خدام اس مومن دی پہچانی تے بوسا دے کے آدھے, مومن میری گل غور نال سن گئے, جیڑا گوشت ذریعے امام حسین نال مس ہو ونجے گوشت تو آگ نہیں لگدی. سب بولو لبیک یا ستر ختم ہو گیا میرا بیان. بڑی محبت, بڑے پیار, بڑے خلوص نال سنا سیداں 15-16 دفعہ دا زوار ہاں, اے ہاتھ بدی کھنا. اگر حق دار ہوا تو سید حق تو نہ رکھے, جنہ سیداں دا حق رکھے, جیڑا شامل مسلح تے بہ کے تو نہ نال کم کر دیں, کم از کم میں تو بہتر جاننا. بابا جی ہاتھ بن کے ایک سوال کریں نا, ہی پھٹے تو گوشت کی ہویا, ذریعے امام حسین نال مس ہو ونجے او گوشت کو آگ نہیں لگ سکتی, تے جیڑے مومن دے دل وچ کمارے حسین ہوئے مومن تو کی. اپنی زندگی دے وچ ضرور کر بلا ونجے. یہ ایک پکھا کر بند تھین ریو قران, یہ پکھا مولا دا فرمان ہی ہے. مولا فرمیندے باویں نمک نہ روٹی کھاونی پووی, کھاویں ایک دفعہ میرے ڈاڑے حسین دی زیارت تے ضرور ونجے.
اکبر دا بابا دے جڑے مومن دل تڑپے بے چینی ہے کہ مجبوری دی وجہ تو کربلا آون دیر پئی ہوندی ہے میں روزانہ حسین دا راہ دے دا کدن کربلا سی اجن کربلا نہیں آیا جدن کربلا پہنچے بارہ میل مربع سفر کر کے میں حسین دا استقبال کردا جتنے دی کربلا راوے ہو میرا مہمان ہے میں حسین دا میزبان ہاں لفظ دا میں جاننا توری دھرتی تے وکھری عطا ہے اکبر دا بابا دے بھاویں کربلا شہر دے اندر راوے بھاویں کربلا شہر دے بہر راوے اکبر دا بابا دے جن رات ڈھل دیئے اوندے لگ دے سامنے ہر کوئی سمجھے تے میں حسین اڑ دا ہر زوار دے کمرے چ ون کے دے دا کتے میرے اکبر دے شہر چ بھکھا تے نہیں سامنے میرے پتر دے شہر ایک کہیں جھنک تا نہیں دتی جو ویرن تو سا حکم نتے پڑھنا میں او ہے جو بانیان دے طرفوں میرے ویران دے طرفوں حکم ہے ہاتھ بن کے ایک سوال کردا سیداں تواری دھرتی تے وکھرا احترام ہے سیداں دا اے عمل اللہ تو جا نسلیں جاری رکھے ہاتھ بن کے ایک سوال کردا جیڑی کربلا دے وچ حسین کہ زوار دی تکلیف برداشت نہیں کریندا اللہ جانے دھی دیا جھڑکا کیویں برداشت اے کربلا ہے اکبر دی جاگیر ہے دامی منائی بیٹھے شام دا زندان حسین دی چار سالاں دی دھی ایویں ہاتھ بدھے ہوئے ایویں ہاتھ بدھے ہوئے سمجھی آئی ان ہتھاں دے سہارے تے دے دیے زندان دے دروازے تو کھانا نہیں منگدی پانی نہیں منگدی ایویں زندان دے دروازے تے لے کے وین کریا بابا کڈا سے کیوں نہیں آندا بابا میں تیرا راہ پہ دے دیا اگر بندہ پردیس ونجے نا پردیس میری گواہی دے سو جڑے مومن دھی ہو سی پردیس بندہ ونجے نا مہینے واسطے پندرہ نیا واسطے تجربہ چکریں اگر تجربہ نہیں تہند تجربہ چکریں پردیس ہی چبہ کے نا فون کر پہلے پہلے پتر نال گال کریں او پوچھ سی بابا کڈا آندا پے بیٹا میں فلاں کری پتر آخ سی بابا میرے واسطے فلاں چیز ضرور گنا میں آخ میری دھی نال گال کراؤ دھی کنو پوچھیں کیڑی شے گنا وا دھی آخ سی کچھ نہ آن آپ والا میں کوشش کیتی ہے تواری ہے تمہیں کو پتہ لگے میں تو لفظ سمجھا کے پڑھ کے دے اگلی سطر واسطے جیڑی گالوں میں ایک مثال دیتی ہے میں دیتی کیوں ہوئے اگر مومن دے جگر جو ہے دی آواز نہ نکلے نا تو میں شام علی بی بی کنو بہ کے تیری ہنج پنی کیوں ہوئے حسین دی دھی ایویں زندان نے دروازے تو دیکھ کے وینڈ کر گیا دی بابا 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 تیری قسم ہے ہن ہوا نالی دروازہ ہلے تے میں سمجھیں نیا بابا پہ جڑا گئے
بابا ہن کوئی ہوا نال ہی رہا نوکر نوکر سے نوکر بابا تیری قسم ہے ہن ہوا نالی دروازہ ہلے میں سمجھے نیاں بابا ملن آ گیا حضرت ویرو نہ گاں ونجے تواڈی وی انتظار ائی جتنے ادا در وین کر کے روندے پیو بہت میرا عزت والا ویر امام حسین دا بہت بڑا ذاکر ممبر تے تشریف گدی آندے میرے بعد میں آپ پڑھنے تواڈی توجہ میرے پاس راوے پچھا ماندا پی آئی میں سیدم میں کوشش کیتی ہے میرا مکانے ویر ہے او ممبر تے تشریف گینا وے میں ایک وین کراں جتنے بندے ماتم کر کے روندے پیو دکھے دکھے وین کریا دکھے دکھے وین کریا بس ہن دکھے دکھے وین کریا اتنے وین کریا جو شام دی نگری حل ونجے با جی ایک دیاڑی میں تھا حسین جڑی پوری زندگی دعا قبول نہ تھی پی ہوگی منگ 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 کے تھک پی ہو میں فیصلہ کر کے دو یار منگنی نہیں جڑی منگنا قبول نہیں تھی ہوں تک اپنی مرضی نال منگتا رہے ایک دفعہ ایویں منگا میں جی میں آکھاں ضرور قبول ہو سی تہجد ٹائم اٹھی تنہائی چ مسلہ بچھا تنہائی چ مسلہ بچھا کے حسین دی دھی دے رخاں تے رونا شروع کر رج رج کے مکان میں حسین دی دھی کو اے جدن تے آسو لوڑ کے اتھاں پہنچن جلدی نال کالے کپڑے نال اپنے ہاتھ چ بننے بدے ہاتھ گناونن اتھاں روندیاں اکھاں نال اتا منہ کر کے اللہ کو واسطہ دے حسین دی ماں دے خالی ولن دا جور نیک دعائی منگ ای انداز نال اللہ خالی نہیں ولیندا کیوں نہیں ملیندا اون دی وجہ کیا ہے ادھی رات دا ٹائم ہے ہاتھ بدے ہیں حسین دی دیا دی میرا اللہ تے کو واسطے میری زخمی داری دا آج تا میں کو بابا ملا جا اے وین اللہ اے کربلا ہے اے اکبر دی جاگیر نظر پہ جا دی جوانی ابو جوانی ابو ایک قصہ چھوڑے نا ایک قصہ ہی تین چھوڑے نا اب بڑے ویر دی خاطر عزت علوی آج کیونکہ آج مخصوصی ہے ہر ذاکر کو جلدی ہے ایک قصہ چھوڑے نا اے وین کیتے سجاد کو بابے دا سر ملا اے حصہ چھوڑ دیتن سپاہی سر چاک کے ٹورا زندان دے دروازے تے میرے امام آدھے تھے رکوان پہلے میں اپنی بہن کو اطلاع دے ہوں ہوتا ہے جیتا مسوما سینڈ مٹی تے ستی پہیے کولا بیٹھے مسوما دیت کیڑی دعا منگ دیا میں آج تیری قسم میں میں بابے واسطے بہت پریشان ہوں سجادہ درو نہیں تیری دعا قبول ہو گئی ہے تیکو بابا ملن آ گئے اتنی اداس پیو واسطے تڑپ کے اٹھیا دی کتھا ہے بابا سجادہ دے حوصلہ کر بابے کو بعد وچ ملنے پہلے پھپھیاں کو مل گئے امام دی بھین آئی سمجھ گئے میرا آخری سلام آدھے ہیک ایک بردہ نوکر سائیں آدھے ہیک ایک بردہ دار کو گل لے سائیں بات آپ پڑے آپ کو آدھے نہ آگے تا میں کو ملن نہیں دے مطب پردہ دارا کو ملن تے وقت زیادہ لگ ونے اے نہیں میرا ویر ممبر تے بیٹھے تھے میں نام پیا چینا میری ہر مجلس جدی میں حسین دی دھی تے دکھ پڑھن اے قبر حسین تے میرا ہاتھ تے میں انہ لفظوں دے بعد درجات بلند ہوئے میرے چاچے محمد علی خان بلوچ دے اے انہاں دی سترن چاچا محمد علی خان پردائی مومنو پردہ دار میں بیٹھے ہیں جی میں تو سازہ دار ہو حسین دی دھی کو اتنی جلدی آئی دھی کی پردہ دار کو گل نہیں چلایا بدیات متے تیرا کیا دکھڑی ہے میری اماما میری امبھیڑا میری پھپیاں میرے پیو دیاں دایاں لمبا سفر آئی اگر میں دی وجہ تو کہیں کو تکلیف پہنچی ہوئے تو میں یتیم معافی مانگ رہی
جن ہاتھ نہ لے جن ہاتھ آزاد ہے ماتم کرے حسین دی دھی نو ایکو سلام کر کے دے گینا بابے دے سر اس طریقے نال میرے امام پیو دے سر چایا ہر ذاکر امام حسین کو بھین تے بھرا ویرون کو ایو جیان لفظ عطا کرن جیڑا ملکی چندی پہچان بن دے اے قبر حسین تے میرا ہتھ تھے پہلی پہلی دفعہ جرا میں شام گیا اے میں کو بھین تے بھرا لفظ شام اچھا عطا کیتا پتہ نہیں تو کتنے دفعہ سن چکا حسین ایک سارے تے سوال تھیں دے محرم مک گیا چیلم مک گیا تو انہیں عید علی لیو ہے تو سا شیعہ مٹی تے بیک کروں دے ہو میں یقین نل پیادا اتنے ازادار ہیں چون کوئی نہ کوئی سارا سنی بھرا بیٹھا ہو سی میرا سنی بھرا میں ازاد دا سیدہ میرے ترائے سوال ہیں آج دی مجلسی چھ سن چا سمن چا آج دے باتے کو ازادار ہیں دے بچہ گنم پڑھنے پوسی ہے سا شیعہ رون دے کیوں ہیں ازادار فقط ہائے کرے سن میرا سنی بھرا میرا پہلا سوال ہے جیڑا چائی کھڑے اے پوترے بیرون میں ایک سطر آکھنا چاہنا میرا سنی بھرا میرا دوجہ سوال ہے جے کو چائی کھڑے اے پیو ہوئے میرا سنی بھرا میرا تریجہ سوال ہے جے کو ملاون گھدی میں دے او دھیئے جے کو اللہ زبان دیتی ہے بیرون میرے نال یہ ترہ سترہ کھو میں یہ ترہ سترہ کے ہکمین کر کے ممبر بھرا دے حوالے کرا جیڑا چائی کھڑے بابا جیڑا چائی کھڑے او پتر جے کو چائی کھڑے او پیو جے کو ملاون گھدی میں دے او دھی اے میرا سنی بھرا اے قبر حسین تے میں سید ہاتے اسا شیعہ رون دیتا ہے جیڑا چائی کھڑے اونی آنکھاں چھونے تھوڑا میں جہائے کی دیے جے کو چائی کھڑے اونی آنکھاں چھونے تے کو حسین دی دھی دے دکھاں دا واسطے جتنی اونی ہائے کر سکنے اتنی اونی ہائے کریں جے کو ملاون گھدی میں دے اونی آنکھاں چھونے بڑھ گئی کربلا بڑھ گئی کربلا جنہا حد کہنے کہنی نہیں حسلہ جوانے حسلہ بہن مسیح جے کو ملا من گھدی وین دے ہون دیاں کرنا ہے چخون وین کرن تو پہلے ایک منت کردہ رہنا کھڑے ہو بیٹھے ہو جتنا ٹائم تھی کہ میں کو پڑھ دیں میں کسی ازادار دی منت نہیں کی تھی تو کو حسین دی دھی دے دکھان دا واسطے میں نہیں جان دا چوڑا جان دن پہلے وین تے رومن نہ آوے اتنی ہائے کریں تیری ہائے دی آواز قریب والا مومن سڑ گنے ہاں نوکر سے نوکر چلو جڑا تو سا گل کی تھی نا میں یہ گل وین ہی چا سنے نا پہلا قدم زندان دے اندر رکھے رت ود بھائی مسوماں جاگ بابا ملن آئی بابے دا نام اے بی بی مٹی دا زمانہ گئی آدھے سجاد جنران نتی میں دا بابے دا سار میرے سینے دراغ سجاد آدھے مدد دے بعد بابا ملن آئی حق بندا پیو دا اٹھی کے استقبال کرے آدھے سجاد جد مدینے وزدے آزے بابا سفر ونے میں دروازے دکھڑا بابا واپس ونے میں کوہاں دا لاوے میں نمو جوے آگے میری دی میں ڈاڈا تک بیا میرے سینے دسا میری دکان دور دی دیا آدھے بابے اگر تو سب برداشت کیتا تو میں چوتھا بھیڑ کرے سا پہلا بھیڑ یوں
کراں زندگی دا نہیں پتہ بابا جی جتنے بندے ماتم کر کے روندے پئے ہو میں پہلے پہلے اے بہن بابا جی میں اے نہیں ہتھ جو پہلے پہلے میں کیتا ہے نہیں نہیں بہن تے دا سنا ہویا میں پہلے پہلے اپنے بھرا دے جلسے تے کیتا جیڑا بہن میں تہاڈے جلسے تے کیتا ہے اج ماحول او بن گیا اکھوں تو بہن سنائی ونا رو گیا دی بابا میری جیت مک گئی ہے حسین دے دین کیویں مکدی ہے آدھے بابا جیڑا کمینا میں تو ملیندا اوندے ہاتھی کے لوہے دی گزری ہے او جیڑی گزری میری اکھ تے لگدی ہے جیڑی آدھی اکھ اس بچے تے کنٹرول کرے بابا حضرت کرے بھیڑا کو نظیم ہوئے سالا تے کو کرے کچھ نظیم ہے ایک باری دھوڑی پھیلاؤ جڑے بندے بیڑ کر کر اونڈ پیو جڑے بندے ماتم کر کر اونڈ پیو ایک باری دھوڑی بیڑاؤ اکبر دے بابے دا فرمان ہے جڑا مومن میری زری چون گیا چالی دی دیر سے دو دعا منسی میں حسین پوری کرے سا میں کچھ Shut up!
کھڑا ایدے بعد میں پڑھنا کوئی نہیں تے سننا کوئی نہیں لوگ اعتراض کریں دیں جو شیعہ رون دیں اے کیوں نہیں تے جو شیعہ مر کیوں نہیں ویندے اگر میں جھوٹ پیا بولے نہ ہوں میں کمولا اگلا سال نہ گھنا دے وے